السلام علیکم یوٹیوب چینل تھل پیارے دے نال انعام اللہ دا محبت برا سلام قبول کرے سو دوستو امید کری نا تسا ٹھیک ہو سو دوستو اج دی جڑی ویڈیو ہے اج دی ویڈیو لازمی دیکھنی ہے پوری اج دی ویڈیو دے وچ میں تہاڈے کو ایک اڑ دی ڈانس لے کے ایساں بہت مزے دی ڈانس ہے تساں ویڈیو لازمی آخر تائیں دیکھنی ہے جڑے دوستاں میرے چینل نو سبسکرائب نہیں کیتا سبسکرائب کرو چا جڑے دوست میرے فیس بک پیج تے دے پن فالو کر کے ویڈیو اگاں شیئر کر دیو تو کمنٹ دا اظہار کرے سو تے انشاءاللہ تھاکو بہت مزہ آسی دوستو میں دے پن ویڈیو تے لازمی ویڈیو پوری دیکھنی ہے Thank you.
ਆਹ